کرنے نے میری ملت دے نوجوانوں آ میں تانوں پہلے بنی اسرائیل دے انہاں لوگاں دی گلاں سناواں جنہاں ماپیاں دا ادب کیتا پھر تانوں امت محمدیہ چ انہاں لوگاں دی سناواں جنہاں ماں تے باپ نال پیار کیتے تے رب نے انہاں نوں مرتبے عطا کیتے پھر گھر سوچ دے جایا جے اگلیاں پچھلیاں سارے نوں مرتبے ماپیاں دی دعا نال ہی ملے نے تے مینوں تینوں مرتبے کیویں ماں تے باپ دی دعا دے بغیر مل سکدے نے سارے مرتبے والے نوں مرتبے ماپیاں دی خدمت تے انہاں دے ادب انہاں دیاں دعاواں دے نال ہی ملے حضرت علامہ عبدالرحمن ملا صفوری رحمت اللہ علیہ آپ لکھ دینے کہ ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام پہاڑاں جو سفر کر رہے تھک گئے عرض کیتی تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے چلے جاؤ ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو اللہ دے نبی فرما دے میں پہاڑی دے پیچھے گیا ایک درویش بیٹھا ہے ولی بیٹھا ہے اکھیاں بند تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار نے وکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دے اللہ والے وکھنا ہوئے تے اکھ بند کر کے ویکھ دینے گرامی قدر حضرات حضرت موسیٰ کلیم دے قریب گئے تے فرمایا السلام علیکم بابا آکھ کھول کے کہندہ موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ آپ نے انہاں سنیا تے خیال آیا انہوں میرا نام کنے دسے آئی تے بابا کہہ لگا سونیا جیڑا رب تینوں میرے کل بھیج سکتا ہے منوں تیرا نام نہیں دس سکتا اللہ دے نبی فرما دے میں بیٹھ گیا میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پاڑ بیکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اس سواری کتھوں لے آکے دے گا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے تھے بستی کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا میں جتوں بھی لے آکے دیواں اللہ دے نبی نو خیال آیا یہ میرے دل چ چھاتیاں پہ مار دے کملی والے فرمائے اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی آنکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھ دا ہے اے دا ترجمہ پیر باہو نے کیویں کر کے فرمایا آپ ارشاد فرما دے نے دل اے دریا اس سمندر روڈوں گئے کون دلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے مہانے چودہ طبق دلے تے اندر رب تمبو واگن تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نو کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے انہیں اس طرح کر کے آسمان وال وکھیا ایک بدل دا ٹکڑا فضا چھوڑدا جا رہی ہے بابے نے انج کر کے اس بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے نا بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین تے آ جا زمین تے آ جا اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نہیں بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑے دی شکل بن گیا عرض کردہ نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں نبتانا دے بول گیا فرمان لگے بابا میں نبی آؤں تو ولی ہیں پاری کنیا کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی اللہ نے نبی نو تیرے دروازے تے بھیجے آئے فرمایا دس بابا کنیا کو شانہ لے لیاں کنیا کو تسبیحاں کنیا کو سجدے کیتی بیٹھا آئی کتنیا کو راتاں جا کے اللہ نو راضی کر لے آئی بدلہ دے ٹکڑے زمین سے بلا لینے
بابے دے چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے عرض کردے نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیاں نہیں عرض کردے نبی اللہ جدو میں جبان ہویا میری وڈیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی سونے جڑے ویلے ماں دایا آخری ویلا آیا میری اماں نے آکھیا وے پتر آیا جاؤ ذرا جاندی واری ماں دے سینے نہ لگ جاؤ میں رب نہ دو گلا کرنی آنے عرض کی تھی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا میری امی نے عرض کی تھی اللہ 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہا ہے میں جو مانگ دی رہی ہوں میرا پتر مینوں دیندہ رہا ہے امی کہن لگی اللہ بڑی راضی چلی ہوں میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینیاں میں جاندی واری اپنے پتر نوں کی کوئی دعا دے چلی ہوں یا اللہ 20 سال میریاں مندہ رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندہ آکھے میریاں ماندہ رہے تو ایدیاں ماندہ رہے کردہ نبی اللہ دعا کی تھی کہ میری ماں دی روح پرواز کر گئی چندر کے والے ہو قرب و جوار تو آن والے ہو اے مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دا ابو نہ مرے نہیں تے جا کسی اس کو پوچھ جی دی امی کے ابو ٹر گئے تو سا پیچھے عید گزری نا اپنے پنڈ چے ویکھے ہوئے گا سارا پنڈ نوے کپڑے پا کے عید پہ مناندہ سی پر او جنہ دے ماں پہ دنیا تو ٹر گئے نا او عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے او قبرستان گئے سن لوگ عید پہ مناندے سن تے قبرستان وچ کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی او جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندے انہاں نوں پھر عیداں بھی عیداں نہیں لگدیاں انہاں نوں خوشیاں بھی پھر خوشیاں نہیں لگدیاں آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے پھر ننگا ہووے آئے پیر مرنے کند خالی اے ماما باجے ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی اے ماما والے ماما دیکھو فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو اپے چھپے کری جاندے اے مویاں ماما والے رو رو اپے چھپے کر جاندے حضرت موسیٰ کلیم فرماتے ہیں میں جدو کوہ تور تے آیا تے میں کہا یا اللہ او ولی تے میں نبی انہیاں شانہ دیتیاں نہیں کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لے دے اللہ فرمائے موسیٰ تو اس گل تو حیران انہیں بدل دا ٹکڑا زمین تے بلایا ہے فرمایا کدے بابا دعا کرے نا یا اللہ آسمان زمین تے اتار دے بیٹا کیوں
اللہ فرما کر دیو دعا کرے نا یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ای بھی مان لینی ہے کیونکہ ماں بابے وال نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھنا ہو اے دا مطلب ہے پچھلے ولی بنے تے ماں دی دعا نال بنے پچھلی امتہ چ ولی بنے تے ماں دی دعا نال بنے ماں دی دعا شامل نہ ہوئے انسان کدے ولی نہیں بن سکتا میں ایدے تے الحمدللہ دلائل رکھنا اور میں پیش بھی کروں گا بیٹا دی ویسا مو کنٹرول کر گرامی قدر حضرات ماں دی عظمت پوچھنی کو میرے نبی کو پوچھے 6 سال دی عمر سی میرے کملی والے دی جدو ماں دنیا تو ٹر گئی اجے ماں دا ذکر سن لو پھر آخر تے تو ابو دا ذکر سناواں گا میرا دل ہے کہ چونکہ عظمت والدین ہے نا میں دونوں دی عظمت بیان کراں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میری ملت دے نوجوانوں کملی والے دی 6 سال دی عمر جدو ماں ٹر گئی ساری زندگی میرے آقا نے اپنی ماں دے بغیر گزاری ایک دن میرے نبی نے صحابہ نو عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھ کے نبی کریم نے صحابہ پر رخ انور کیتا تے صحابہ نے ویکھیا کہ نبی پاک دیاں اکھاں چ چھم چھم اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج آنسو گردے او یار جنہاں نے نبی دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا انہیں عرض کی تھی سونیا تیرے اتھرو کون ویکھے جے کسے غم دیتا سانو دسو پتر توڑیا ظلفان دے کڑلن تو وار دے گئے میرے کریم نے فرمایا صحابہ میں نو کسے کوئی چھ نہیں آکھیا آکھیا روندے کیوں فرمایا امی دی یاد پہ یوں دی میرے آقا نے فرمایا میں نو ماں یاد آ رہی فرمایا میرے کلو پوچھو اج میں محمد کی دل کر دے عرض کی تھی سونا کی دل کر دے فرمایا دل کر دے کہ کاش میرے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لواں تے امی دی آواز آوے محمد گل سن جاؤ فرمایا میں محمد دا دل کر دا کدے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں کدے ماں بلاو اج ماں بلاوے نا تے پتر بول دیں جب بول پاون تے اتنا بہڑا بول دینے کہ ماں دا کلیجہ پھاڑ کے رکھ دیں ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے ویکھ دینے کہ اگلی رات باپ بیچارہ پوچھ دے نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگے گھر کے چراغ سے کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرہ تے پہ دکھ دے گرامی قدر حضرات آج تے ماں بلاوے پتر بول دے نہیں پر کدے جس نبی دا تو کلمہ پڑھیا ہے نا اس نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے نا فرمایا میرا دل کردہ میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آواں ماں دی گل سن کے آواں آتے نو میں ماں دی آواز دی قدر کرنے والے دی گل سنا ہوں توجہ ہے بولو گے سبحان اللہ جنہوں اپنی امی نال پیارے نا او بندہ بولے سبحان اللہ یا اللہ ماما تے پیوا پدے سر تے سائے سلامت رہنا یا اللہ جڑا اچھا بولے انہوں اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہندی توفیق عطا فرما آج میرا دل کردہ پری تے جھک جو کہ تو اڈے پنڈ وال ویکھن کتھے نبی دی ماں دا ذکر پہ ہوندا کتھے سنی سبحان اللہ پہ آخ دینے اے میلاد دا مہینہ آ رہے نا اسی اس ماں دا ذکر نالی کر لئیے تے استقبال ربیع الاول شریف بھی ہو جائے تے اس ماں دا ذکر بھی ہو جائے جڑی ماں نے ساری ماما دی لاج رکھ لئی ہے نوجوانوں میرے سیالکوٹ دا کلندر ایک بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے جانا نا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہ مولالیا فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا
تے اجے میں دروازے تے جا کے ہاتھ رکھنا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی. میں نے 26 سال ہو گئے نے خطابت کر دیا اے 27 ہوئے انہاں 27 سالاں چ میں پوری دنیا پھر لی جتھے اینڈ آف دا ورلڈ لکھے نا کہ یہ دنیا دی اینڈ ہو گئے اخیر میں اوتھے تک دنیا ویکھ آیا. میں روزانہ جدو گھر جانا نا تے کدے رات دے 2:30 بجے ہوندے نے کدے صبح دے 4 بجے ہوندے نے کدے 8 بجے ہوندے نے کدے 2 بجے ہوندے نے یعنی کہ کوئی مختلف ٹائم ہوندا ہے. بھائی جان مینوں بڑا یاد ہے کہ میں سردیاں دی دھند دی بڑی شدید سردی والی رات میں کسے جلسے تو واپس آیا تے میرے ہمسائے نا ایک میرا کلاس فیلو دا نام منظور وہ منظور دی والدہ نا اپنی گلی چ دروازے چ بیٹھی. میں ڈرائیور نو آکھیا گڈی روکو. میں پوچھیا ماں جی یہ رات 2:30 بجے سردی چ گلی چ بیٹھے ہو گھر وچ کوئی ایمرجنسی ہے مینوں دسو میں حاضر ہاں گڈی حاضر ہے ڈرائیور حاضر ہے. تو میرے محلے دی نا بڑی وڈیری جی تے بڑی سادی جی مائی مینوں کہن لگی حافظ جی میرا منظور اج کام تو نہیں آیا. منظور فیکٹری اوور ٹائم لا رہے ہیں گھر والے ستے نے ماں بوئے چ بیٹھی ماں گلی چ بیٹھی سارے گرم بسترے چ لیٹے نے تے او دا منظور نہیں نہ آیا انہوں نیند نہیں آ رہی کیونکہ او دا منظور نہیں آیا. آج مغرب تو بعد میں ایک ساڑھے محلے چ فوتگی ہوئی تے میں فاتحہ پڑھن گیا تے او دی ماں یقین کرو انج بلک بلک کے روئے حالانکہ پوترے بھی جوان نے پر او مائی میں نو بار بار آکھے حافظ جی میرا وڈا پتر سی او میرا وڈا پتر سی. ماں دے واسطے مڑ کاکا ہی ہوندہ ہے پامیں جوان پتران والا بھی ہوئے ماں کاکا کہہ کے بلان دیئے. مولانا یوسف سیالکوٹی فرما دینے میں جانا تے پتر ستے اندے ماں جاگ دی ہوندی ہے. میں جا کے اجے دروازے تے ہاتھی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوسبا آ گئے ہیں تسی نہیں سمجھے. باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر گھر چ ماں جڑی ہے وہ ان پڑھ بھی ہے پینڈو بھی ہے سادی بھی ہے انہوں یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نہ کہہ دیئے وے جوسبا آ گئے ہیں. فرما دینے ادھی رات ویلے خبرے کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ہی ٹھنڈ پا دیتی ہے. اور تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑے تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا پھر رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا. کوئی تے انج بلاوے جی میں میری امی بلاندی سی کوئی انج پیار کرے جی میں ابو جی کر دے سن پر اینا ورگا کوئی ہووے تے کرے کوئی ہووے تے کرے نا. اے زندگی چ ایک بار میوہ مل دے دوسری باری رب بھی عطا نہیں کردا. میری ملت نوجوانوں اجو جنہ دیا اکھاں چ اتھرو نے انہاں نو پوچھ او جڑے میں تے ماں دا جدوں ذکر چھیڑیا ہے منبر رسول تے بیٹھا اور میں 90 سال دے بابے نو بھی روندا ہی ویکھیا ہے میں 6 سال دے بچے نو بھی روندا ہی ویکھیا ہے 90 سال دے بابے نو بھی ماں دی اوویں ہی لوڑ ہے اور جویں 6 سال دے بچے نو ماں دی لوڑ ہے. ماواں دیاں لوڑاں 90 سال دے بابے نو بھی اوویں ہی ہوندیاں نے. میں نو اج اکثر پڑھیا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں بھائی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں بھائی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے تار دیندیاں نے دعاواں ماں دیاں رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں اے وفاواں
मां दियां याद जद आया वफावा मां दियां। अजमत की सुनावा मां दियां। मेरे को ना एक दिन बड़े वडेरे जब बाबा जी बैठे हजरत मैं उन्होंने पूछा करी साहब मैं क्या बाबा जी जिंदगी किवें दी गुजरी कह लगे आसी साहब मैं गरीब मां बाप दा पुत्र सा मेरी दुखां च गुजर गई है पर शुक्र है पुत्र जवान होए ने कोई यूरोप चला गया कोई अमेरिका चला गया ते रब ने बड़े फजल कीते ने अल्लाह ने कोठियां भी दित्तियां ने कारां भी दित्तियां ते रब दा बड़ा फजल है दुख भुल गए गुरबत भुल गई। मैं क्या बाबा जी को दिल दी हसरत होवे कहने लगे नहीं आसी साहब कोई हसरत नहीं रब ने सारी पूरियां कर दी है। मैं वेख्या ते बाबे दी अख च मोटे मोटे अथरू। मैं क्या बाबा जी फिर रोंदे क्यों तो रो के कहने लगे आसी साहब होर ते कोई हसरत नहीं पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे अंदर मां होवे ना घर जाना सारे नजरी आउंदे ने एक मां नजरी नहीं आउंदी हुण दिल करदा कदे मां होवे ना हुण दिल करदा कदे मां होवे। ओ मेरी मिल्लत दे नौजवानों जे तुहाडा बाद विच दिल करना कदे मां होवे अज मां जिंदा है ना मिंबर रसूल ते बैठ के उलमा दी मौजूदगी च मैं दावा कर रहा सवेरे उठ के अपनी मां दे कदम ते अपने अब्बू दे हाथ चूम जा उस दिन जमाने च तेरी कांड कोई ना ला सकेगा जे तू चाहना तेरी कांड ना लगे। सवेरे उठ के मां दे कदम ते अब्बू दे हत्थां दा बोसा ले लिया कर नहीं ते जा पुछो जेड़े अजमता वाले गुजरे ए तुसी लाहौर क्रॉस करो ना ते जनूबी पंजाब वाल जिधर भी जाओ हर महफल च एक नारा जरूर लगदा है वो नारा ए होंदा है अल्लाह मुहम्मद चार यार हाजी खाजा कुतुब फरीद हक फरीद या फरीद हक फरीद या फरीद। कारी साहब जमाने च इन्ने लखां करोड़ां वली ने ए नारे फरीद दे क्यों लगदे ने तुसी सुभान अल्लाह नहीं आखी। आज मैं मौजू ऐसा छेड़ बैठा कि मेरा दिल करदा तुसी बस बेशक ना बोलो पर मेरी गल समझ के जाया जे मेरे जुमले जाया ना करियो। जाओ जाके आज भी पाक पतन बाबे फरीद दी कब्र ते मुराकबा करके पूछ लो बाबा ये मकाम किथों लेनी फरीद दी कब्र चो आज भी आवाज आवेगी भला होवे मेरी मां दा भला होवे मेरी मां दा ओ जेड़ी अम्मी ने बचपन आख्या सी फरीदा नमाज पढ़िया कर आख्या अम्मी नमाज की पढ़िए की मिलदा है अम्मी नु पता सी इनु मिठा पसंद है अम्मी ने फरमा पुत्र नमाज पढ़िए रब शक्कर देंदा है। अजान दी आवाज आई ते आख्या अम्मी नमाज पढ़िए अम्मी ने फरमा तो वुजू करते मैं मुसल्ला बिछावा ओ वुजू करन गए ते मां ने मुसल्ले दे नीचे शक्कर दी पुड़ी बना के रख दी। फरीद ने नमाज पढ़ी ते सलाम फेरिया ते अर्ज की अम्मी शक्कर ते नहीं मिली। अम्मी ने फरमा पुत्र मुसल्ला चुक जब नमाज पढ़िए तो मुसल्ले दे नीचे शक्कर रख जाते ने जदों मुसल्ला चुकिया शक्कर निकली खादी लुत्फ आया अगली अजान दी आवाज आई फिर आखे अम्मी नमाज पढ़िए अम्मी ने फरमाया तू वुजू करते मैं मुसल्ला बिछावा उस मां तू सदके ही जावा और जिन्हें शक्कर दियां पुड़ियां खवा खवा के पुत्र नमाजी बना लिया। जब पक्के नमाजी हो गए ना बाबा फरीद पक्के नमाजी और मेरे एक बुजुर्ग होंदे सन ते मैनूं कहंदे हुंदे सन आसी साहब साडे ज़माने च मस्जिदां कच्चियां होंदियां सन पर नमाजी बड़े पक्के होंदे सन। अज मस्जिदां पक्कियां हो गई ते नमाजी कच्चे हो गए। मस्जिद मरसिया खां है कि नमाजी न रहे। मैं कारी साहब ने वेख्या इन्हां नूं उम्र गुजर गई इमामत कर दियां कारी साहब जदों चन्न चढ़दा रमजान दा ते पहलियां तरावियां वेले ओ मस्जिद दियां जुत्तियां चक नमाजी हुंदे ने ते जिस दिन ईद दी जोर दी नमाज हुंदी है उस दिन कारी साहब कल्ले ही हुंदे ने ओ बाकी किथे गए एदा मतलब है पक्के नहीं सन कच्चे नमाजी सन इसे वास्ते टुर गए। पर फरीद जब पक्के नमाजी हो गए ना एक दिन बारू खेल के आए आप ही मुसल्ला बिछाया ते नमाज पढ़न लगे। अम्मी वेख के फरमा दी वे फरीद वे वुजू ते कर ले आखे अम्मी वुजू ते बारू करके आया वुजू ते करके आया। नौजवानों जेड़े पहले फरीद ने मुसल्ला बिछा लिया उधर कमरे च मां ने भी मुसल्ला बिछा लिया सजदे च मां दियां चीखां निकल गईयां ते रो के कहन लगी अल्लाह जो मां दी लाज रह जाए अर्ज कीती अल्लाह अज शक्कर ना मिली फरीद दा दिल टूट जाएगा। अर्ज कीती
نیلی چھت دیا مالکا اج ماں دا راز رکھنا ہی عرض کی دیا اللہ میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے عرض کی دیا اللہ اج ماں دیا اللہ جا رکھنی آنی ادھر ماں نے سجدے تے رو کے دعاواں کی دیا ادھر فرید نے مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل دے عرض کی دیا ماں جی آکی ہے اماں نے دوڑ کے بیکھیا اور شکر کوئی نہیں آگے بیکھیا شکر دا دریا پہ چل دا ہے عرض کی تھی اماں جی آکی ہے اماں نے سینے لا کے فرمایا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی پترہ اگے میں رکھ دی اج سائیاں آپ رکھیے پتہ چلیا پاویں فرید ہی ہوئے پر پیچھے دعاواں ماں دیا او بولے جڑا اپنی امی کو صبح دعاواں لے کے جاندہ ہے ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا اور لنگر ہے کہ نہیں ہے جی ہون سچی دسو سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے تے جیدی امی نے دس کے بھیجا ہے پترہ تو تے پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ کیمرے ویکھ لو کنے لگے تھے میری تقریریں نہ اپلوڈ کرنی پوری دنیا ویکھ لینی ہے تو انہاں کہنا ساڑھے کو لینی سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے گوانڈی تھوڑے کو بول دے ہی نہیں لو جیو کہندے نے لائیو چال دی پوری دنیا پہ ویکھ دی ہے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ میں رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھنے لگ پیا روند کی ہوندہ ہے تے تو آنو تے پتا تو اسی مار دے رہن دے ہاں لہذا روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ میں نے یاد آگئی ایک ماں او بخارا شہر دی ماں حضرت بچی نوجوان دی شادی ہوئی نا تے ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نے پتر دے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبیاں بھی رب تو پتر ہی مگے آئے اس بچی نے نوجوان دی شادی ہوئی تھی عرض کی تھی ربا کدے پتر دے میں نا کدے غور کیتا جے چندر کے والے ہو تے زفر والے ہو تے چمنڈے والے ہو تے اکرب و جوار تے شکرگڑ نارو والے ہو اللہ اکبر انہاں دا دل کردہ ویخ ویخ کے سنیے ہے نا ایک انسان دی کمزوری ہے حضرت موسیٰ کریم علیہ السلام نے بھی اللہ دی آواز سنی سینا تے آکھیا ہون سامنے آ انسان نو جدی آواز اچھی لگے دل کردہ سامنے بے کے بولے تسی میں نو یوٹیوب تے بھی سن سکتے سو میڈیا تے بھی سن سکتے سو پر نہیں تو سائنڈی وڈی محفل سجا کے بلا کے سنیا کیوں انسان دی فطرت دل کردہ کوئی یار سامنے بے کے بولے ویڈیو کال بھی کر دیو نا کام تے آواز نہ لی سی نا پر ویڈیو کال دا مطلب یہ ہوندہ ہے سامنے بے کے یار گل کرے اے انسان دی فطرت تے کمزوری ہے دل کردہ سامنے بے کے بولے عدنان اسپیکران دے بیٹا ہے اوپر تو اٹھا دے ہن توجہ ہے تو سبحان اللہ بولو میں تنو مڑ واپس لے چلا ہر ایک رشتے نے تیرے نال اودو پیار کیتا جدو تو دنیا تے آ گیا سا ایک واحد ماں ہے جنہیں تیرے نال اودو پیار کیتا سی جدو اجے تو دنیا تے آیا بھی نہیں سا جدو شادی ہوندی ہے نا تے بچیاں کی کر دیا نے جا کے تویز لے کے گلے چ پہ لیندیاں اللہ پتر دے وے ڈاکٹراں کول جا کے الٹرا ساؤنڈ کران دیاں پھر دوائیاں کھاندیاں پرہیز کر دیاں ٹھنڈی کھٹی مٹھی چیز نو چھوڑ دے دیاں ذائقے زبان دے چھوڑ دے دی کیوں اللہ مینوں پتر دے دے وے تے جدو پتہ لگے نا کہ ہن مینوں اللہ نے کرم کر دیتا ہے تے پھر وہ دوائیاں بھی کھا دی پرہیز بھی کر دی اور یار اپنے بچے دا پیڑ چ بوجھ اٹھا کے پھر دی 9 مہینے تک تو آڈے یا میرے وجود دے نال کوئی 2-3 کلو وزن بن دئیے 1 سال پورا تے چکیا جاندہ ہے 9 مہینے تیرا بوجھ تیری ماں اٹھا کے پھر دی پھر دعاواں بھی کر دی دوائیاں بھی کھان دی پرہیز بھی کر دی تے پھر دعاواں بھی کر دی تے نہ رب حبلی من صالحین میں پتر دے دے
میری ملت دے نوجوانوں ماں نے ادو پیار کیتا سی جدو تینوں کوئی جاندا بھی نہیں سی تیری ماں نے تینوں او دے نال پیار کیتا کتنے نے ساؤنڈ والے آپ کتنے ہوئے بخارا شہر دی اس بچی نے جدو دعا کیتی یا اللہ پتر دے دے تے او دے دل چ کملی والے دا اینا پیار کہ انہیں عرض کیتی یا اللہ جے پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا بیٹا عطا کیتا سونا جا پتر دیتا ماں بڑے چاون نال پار رہی پر اس دن تے ماں دا کلیجہ پھٹ گیا جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دے سارے نے پر اے بہت زیادہ ڈگ دے توجہ کیتی تے پتہ چلیا پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبینا پیدا ہویا ماں دا کلیجہ کم گیا امی نے سجدے چ رو کے عرض کیتی یا اللہ میں ایویں دا نہیں سی منگیا عرض کیتی یا اللہ میں منگیا سی پتر دے میں گا انہوں نبی دے دین دا عالم تے آپ دے قرآن بناواں گی نوجوانوں سجدے چ رو کے عرض کر دی یا اللہ میرے پتر دی آنکھاں دا نور دے دے نہیں تے ساری زندگی لوکاں دی ٹھوکراں کھاندا رہے گا لوکاں دا محتاج بن کے رہے گا امی نے سجدے چ رو کے عرض کیتی کمل پا تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے نوجوانوں روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیندا ہی عرض کیتی بابا جی تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ واؤ امی نے اٹھ کے بیٹھیا پتر دی آنکھاں دا نور آ گیا اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے اج دنیا جنہوں امام بخاری کہندی اج دنیا جنہوں امام بخاری کہندی ہے پوچھ کے بیخ امام بخاری کو لو یہ تے نبی نہ پیدا ہوئے سانا پر ساری دنیا دے امامہ دا امام بنیا کیوں پیچھے دعاواں مادیاں پیچھے دعاواں مادیاں پتہ چلیا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے پاویں امام ابو حنیفہ ہوئے نہیں تے غوث پاک دی سیرت پڑھ کے ویکھ لے غوث پاک اونے جنہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھیے غوث پاک اونے جنہ 15 سال ہر رات ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے پر جدو کسے پوچھے نا غوث پاک کی میں بنے ہو تے بابا جی نے 15 سالان دی تلاوت دا ذکر نہیں کیتا بابا جی نے 40 سال دے نفلان دا ذکر نہیں کیتا جدو پوچھے غوث پاک کی میں بنے ہو فرمایا پلا ہوئے میری ماں دا جنہیں بچپن جاکے سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولے آتے ماں دے صدقے رب نے منو عبدالقادر جیلانی بنا دیتا ہے پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں پر میرا دل کردا میں تانوں اس عاشق دے بوئے نہ لے جاواں جدے ورگا عاشق کائنات نے پیدا کیتا ہی نہیں او دے پیچھے بھی دعاواں یار سارے بولو دعاواں اجے میں شروع ہویا اے تے ایڈا لمبا تذکرہ کہ زلف محبوب دی طرح تے جدائی دی رات دی طرح لمبا ہو جائے او دا نام حضرت خواجہ ویسے کرنی میرے نبی فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئی صحابہ آئے تھے میرے نبی نے مشرق وال چہرہ کیتا تے انج سینے تو کپڑا ہٹا لیا صحابہ عرض کی تھی کملی والیا ادھر کی یہ روز ہی کھلو جاندے ہو تے لمبے لمبے سانس لیندے ہو میرے آقا فرما انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ واسدہ فرمایا اتھے آلوماں تے عاشق والو ٹھنڈیاں ہواما ہوندیاں نے علامہ اقبال کلندر سیالکوٹی نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے اے جڑا پاکستان ہے نا اے مدینہ تو مشرق والے ادھر ہی مکھ کر کے میرے نبی فرماتے سن صحابہ ادھروں منو عاشقاں والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے او اے ٹھنڈیاں ہواواں سن آئے عاشقاں دیاں ٹھنڈیاں ہواواں
میرے آقا نے فرمایا صحابہ ادھروں میں ٹھنڈیاں ہوا ماشکاں ولواں دیاں ہیں، ادھر میرے نبی ذکر چھیڑیا تے صحابہ نو خیال آیا پتر اساں قربان کیتے تن بن دھن اساں بارے اسی مکہ چھڑ کے مدینے آئے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے پیار کری جا رہے ہو۔ عرض کیتی سونے آؤ کون ہے؟ کالیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے اُتے 3 روزے چ گزر دینے اونٹ 4 دے یار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والیا اور نشانی کی ہے، فرمایا صحابہ دے جسم تے برس دی بیماری آ گئی، انہیں عرض کی تھی اللہ منو شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والیا اور نشانی کی ہے، فرمایا صحابہ جدو لوگ روندے نے اور حسدہ ہے، جدو لوگ حسد نے اور روندہ ہے۔ عرض کی تھی سونیا اور نشانی کی ہے، فرمایا نکے نکے بچیاں نو پتھر مار دینے۔ عرض کی تھی کملی والیا اور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے۔ عرض کی تھی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کر دائے۔ عرض کی تھی کملی والیا او دا نام کی ہے، فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی سونے او کدے مدینے نہیں آیا، اسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا صحابہ آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں، فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرچ بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے۔ چندر کہہ دی ماں پنچ بیٹھے کسی عاشق نو آئی نہ لگے ہو رہے میرے نبی نو میرا پتہ کہ نہیں۔ فرمایا میں دس جاواں جیڑا محمد درود پڑھ دا، فرمایا میرے تک فرشتے او دا بھی نام لے کے ہوندے نے، او دے ابو دا نام بھی لے کے۔ میرے آقا جان دے نے کون کون بیٹھا ہے، ادھر میرے آقا تذکرہ چھیڑ کے بیٹھے، ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے ہونا تے ماں دے قدم پکڑ کے کہنا اماں اجازت ہوئے تے نبی ویکھاواں۔ تسی نہیں سمجھے؟ اے چندر کے دے نوجوان نے جانا ہوئے نا تمتھل ناروال شکر گڑھتے او امی نو پوچھ کے نہیں جاتا، انہیں ویکھن نبی جانا ہے پوچھ دا ماں کو، اجے بھی نہیں بولنا سبحان اللہ، ویکھن نبی جانا ہے، نبی نو ویکھن صحابی بن سکتا سی، پر امی کو پوچھ دا امی اجازت ہوئے تے نبی ویکھاواں؟ امی روز کہنا نہ جاویں، میں نبی نہیں یہ میں مرگی منوں کون سنبھالے گا، تو نہ جاویں۔ ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاتا ہے۔ ایک دن اونٹ چار کے کرے آئے ماں دے قدم چھم کے روئی جا رہے، عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عثمان تے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے، علی ہر ویلے یار دا چہرہ ویکھ دینے۔ عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھاواں، اج نہ گیا کلیجہ پھٹ جائے گا۔ امی نے قدماں دو بڑھ کے سینے لا لیا، اماں کہنے لگی رونا دے جاؤ نبی ویکھیا میں اجازت نہیں آؤ۔ خواجہ ویسے کرنی دیاں دوڑاں لگ گئیاں، امی کہنے لگی وے 2 گھڑیاں ٹھہر جاؤ، نہ سنی 4 پیر مدینے جاندیاں لگ دینے، 4 پیر مدینے ہوندیاں لگ دینے، 8 پیروں دا ویلا دینی آؤ تے دوڑ دا جاویں دوڑ دا آویں، نبی مل پہ تے ویکھاویں، نہ ملے تے اڑی کی نہ تے تیار رکھی پیچھے ماں پہ اڑی کا کر دیا۔ خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا پرے آؤ، اپنی ماں دے سرانے رکھے آؤ، پانی ماں دے سرانے رکھے آؤ، کھانا بناؤ کے ماں دے قریب رکھے آؤ، جاندی واری قدم چم کے روئی جا رہے، اتھرو ماں دے قدمہ دے ڈگ دینے۔ عرض کی تھی اماں دعا کری کملی والا گھر مل جاوے، نوجوان ادھر خواجہ ویسے کرنی دوڑ پہ، ادھر مدینے امایا شب فرما دیاں
کملی والے اپنے حجرے چو نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا یا شاہ میں ذرا پار چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو ویکھن آ رہا میں بھی انہوں ویکھنا ہوئے اما عائشہ فرما دیئے نہ فرما کے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیرائیں کی چھلے پہ گئے اونٹ دی کھل دلی باؤز پھٹ گیا بالا وچ دھوڑ پہ گئی نالے دوڑ دے نالے عرضہ کر دینے کملی والی آؤں تیرا اویس پہ آیا ہوں مدینے دیاں دیواران نظری آیا عاشق دیاں چیخوں نکل گئی آکے مٹی چمکے سینے نل مل دینے ٹورے ٹورے میرے آقا دے حجرے دے بار ہیں بڑے عدب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیاں کون ہیں عرض کر دینے اما جی کچھ ہوا دے دسا کون ہیں ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیاں میں کتھوں آیا عرض کی تھی اما جی امن شو نبی دا اویس آیا کملی والے نو بھیجیا جے میں دید کرنے آیا اما عائشہ فرما دیاں بے آن والے تے کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑوں مار کے رو پہ عرض کی تھی اللہ ساری زندگی اڑی کا کرتا رہے جاواں گا مسیح ویکھ کے آواں گا اج تیری غلطی ہو گئی اج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیاں رونا مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڑیک لے نبی آ جاندے نہیں عرض کیتی اما اڑیکاں کیوں ہیں اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پھر اڑیکاں کر دی آئی عرض کیتی اما جی ذرا پردے چے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی وسدا فرما دیاں ماں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں بالا بالا آیا آکے نکیاں نکیاں چیزاں چھم کے روندا فرما دیاں دی حالت ہے کہ میں بھی رون لگ پئی اور روندا روندا ہی باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھیا کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملن آیا سا ٹر چلے آؤ کملی والے کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جد قیامت دیاڑا آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا مطلب عاشقاں چ میری بھی گنتی کرے اماشا فرما دیاں روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گیا میرے آقا جو حجرے چبے کے فرمان لگے آشا کوئی آیا سی اما شازارو کی تاروریاں تے عرض کی تی سونیا کوئی تیرا اویس آیا سی حضور نے فرمایا آشا کیویں دسی عرض کی تی یا رسول اللہ والا میں جو توڑ سی اونٹ دا کھل دا پھٹیا لباس سی پیرہ میں چھالے سن کوئی درویش سی سونے لگ دا کدروں دور ہی آیا سی نبی پاک دیاں کھچترو تے رو کے فرمایا واہ آن والے آپ ٹر گئے تے خوشبوئاں محمد دے بیڑے ہی چھڑ گئے باہر آ کے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے چندر کے والیو شام ہوئی تے خواجہ ویسے گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے امی کہہ دیئے بھی اویس آگئے دکھ نل بولے ہی نہ گیا امی کہن لگی وے نبی بے خایا ہیں رو کے ماں دے قدم پھڑ کے کہن لگے اماں لگتا ہے روندیاں ہی مر جانا ہے اماں کہن لگی وے رونا کیوں ہے عرض کیتی اماں کملی والے گھر نہیں ملے اماں کہن لگی وے تھوڑی دیر اڑیک لینا سی عرض کیتی اماں اڑیک آؤ نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جاواں اماں قدمہ تو پڑھ کے سینے لا لے آؤ امی کہن لگی رونا ہو کہ تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے
زندہ باد آخیا رب تے جگ جنیاں گلاں کردے جاؤ نبی تیریاں گلاں کرے گا پتہ چلیا ماں دیاں دعاواں ہونا او پاویں سید و تابعین ہی ہوئے پر دعاواں ماں دیاں دی لوڑ امی نے فرمایا پترا تم میری خدمت کر ویکھی پھر نبی تیریاں گلاں کریا کرے گا پھر میرے نبی باقی صحابہ نو بٹھا کے کہنا آؤ صحابہ میں تنوں اویس دیاں گلاں سناواں چندر کے والے اوکر وہ جوار تو ان والے میں دیکھ رہا زیادہ تعدار ماشاءاللہ نوجوانہ دیئے ہون ذرا جڑی میں گل کرن لگا انہوں سینے تے ہاتھ رکھ کے سنیا جائے توڑے نروال شکر گڑھ دے اندر جے دے کل کوئی 10 مرلے دا پلاٹ کسی اچھی کالونی دے اندر ہوئے نا تے توڑے پنڈا دے لوگ پتہ کی کہندے نہیں اے بندہ بڑا امیر ہے جے دے کل لاہور ڈی ایچ اے یا بحریہ ٹاؤن وچ 10-20 مرلے دا پلاٹ ہوئے نا کوٹھی ہوئے لوگ کہندے ہیں بندہ بڑا امیر ہے دے کل کروڑاں روپے نے یہ دا مطلب ہے زمین تے جدے کل 10 مرلے دا پلاٹ یا کوٹھی ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے تیری تے میری امی کنی امیر ہے کہ جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت اے زمین تے آسمان تے معافی ہا جو کچھ دے وچے نا درمیان ہے اے سارا کٹھا کریے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے اور 10 مرلے دے پلاٹ دا مالک نہیں مانتے جے دے قدمہ تھلے ساری جنت ہوئے مائی کنی امیر ہے پر کدے غور کیتا جے جڑی مائی دے قدمہ تھلے جنت ہے ایڈی امیر مائی ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑے ابو دے دون دیئے کپڑے ساڑے ابو دے پریس کرے تے مائی ساڑے ابو دی جدی بھی پالش کرے قدم بھی دبا دے وے تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں سچی دسے ہو ایڈی امیر مائی جدیاں نوکریاں کر دی ہو بابا کنا کو امیر ہوئے گیا او جدیاں ماں بھی نوکریاں کرے امی دی شان تے بڑی سنی ہے جبو دی بھی سنی ہون میرا میں نے پتہ ہے بتھیریاں نہیں بولنا کیونکہ ماما ٹھنڈیاں شاما ماں ٹھنڈی چھائے شک کوئی نہیں پر باپ سورج ہوندہ ہے سورج ہوندہ ذرا گرم ہے پر جس دن سورج نہیں نہ چڑھنا اس دن قیامت آ جانی ہے باپ ہوندہ ذرا گرم ہے پوچھ لے پتران کھلو باپ ٹر جے قیامت ہی آ جان دیجئے رب کعبہ دی قسم ہے جے لگتا ہے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں گیا میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ یاد رکھیو انسان دے اپنے لکھاں وارث بھی ہونا باپ ٹر جے تے بندہ بے وارث ہو جاندہ جے باپ دے چلے جامن بندہ بے وارث ہو جاندہ ہے باپ درخت جڑا دوانوں تے چھاویں بٹھاندہ ہے پر آپ جیڑ تے ہاڑ دیاں توپاں بھی سہ جاندہ ہے پر اولاد نو اپنے پران دے نیچے لے کے باپ سائے چ بٹھاندہ ہے ساریاں توپاں باپ زندگی دیاں اپنے سر تے سہ جاندہ ہے آؤ سعودی عرب دی 15ویں منزل تے جا کے گرمی چ عرب دی گرمی چ جڑا بابا دہاڑی لگاندہ ہے نا وہ اس واسطے لگاندہ ہے کہ میٹرک دے پیپر میرا پتر پہ دیندہ ہے وہ اے سی والے کمرے چ بے کے پڑے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تے پتر پڑھ لے کے بڑا ہو کے کہندہ ابو جی تساں میرے لے کیتا کی ہے اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے او دا کلیجہ پھٹ جاندہ ہے پترہ تیرے لیے میں جوانی قربان کر چھڑی میں زندگی پردیساں چ گزارا جا تے پتر پوچھ دا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے تسی کو چنگا کام کر لیں دے تے میں بھی کدھر افسر ہوندہ شکوے اپنی زندگی دیاں کمیاں اپنے باپ تے ڈال دیں دے میں تینوں باپ دی عظمت سناما جس نبی دا تو کلمہ پڑھے ہے نا اس نبی نے ماں دے قدمہ تھلے تے جنت رکھیے پر باپ نے جنت دا دروازہ بنا دیتا ہے فرمایا باپ جنت دا مین گیٹ ہے ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھیے اس دروازے چ گزر کے جانا ہی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلنا ماں عمرے تے آئے ماں پہ مکی دے آئے پیر مرنے بیڑا بیلا
باپ مرے ہوئے بھائی باپ مرے ہوئے تے محمد بخشا اے مک جاندہ جے میرے لال بھائی باپ مرے ہوئے تے محمد بخشا اے مک جاندہ جے لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون دا فوارہ نکلے آؤ کملی والے روندے روندے کعبے چی آگے سارا دن کملی والے کعبے پھلوے کے روندے رہے عرض کی تھی کعبے والے دکھ ماوانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے تینوں سناوا ٹر گئے عرض کی تھی کعبے والے تینوں سناونے آیا میرے آقا سارا دن کعبے والے کے روندے رہے ادھر شام دا ویلا چچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں میں کہن لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ آسی چاچے نے پوچھے کیوں روندہ ہیں کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولیا جاکی ابو جہل دے سرے کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے نہ لایا کہن لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندہ یوں دی کلیاں نکران چھپے کے نہ روندہ آج کدے باپ زندہ یوں دا لوگ یتیوں سمجھ کے نہ مار دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اوہ مکھ جاندہ جے میلا اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی او جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا داوالی بھائی جنہ باغاں دے اے مر جان مالی پھر رب اونا داوالی اے باپ جنہ دے پیارے پچھڑن کون روے مڑے تھوڑا اس سورو گاؤں داؤں ایک روگ محمد اے جس دا نام میں چھوڑا موسم ناسازگار ہو رہے ہیں انشاءاللہ پھر کدے آئے تھے ایتھو ہی بات دا آغاز کریں گے اللہ تعالیٰ حضور دے والدین دا صدقہ انہا برادران دے والد گرامی اور انہا دے جتنے بھی عزیز و قربات دنیا تو چلے گئے اللہ انہا دیاں قبرہ منور فرمائے جنہ دے ماپے زندہ نے اللہ انہوں نے صحت و تندرستی